رب ارحمهما كما ربياني صغيرا، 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 رب ارحمهما كما ربياني صغيرا. نلکو ڈنو ادارا جو شکر گزار آیا اساں کے ڈاڈی تکلیف ہوئی پانی بھرن جی ہانے اساں کے نو ادارے نو کرنا ان دی مہربانی جے ادارے اساں کے نلکو ڈنو ان دی مہربانی پانی جی اساں گٹھن لئی تکلیف ہوئی ڈاڈی مین چوک تے لگلا جو بار بچو کیڑی مال بھی منجن شام کیڑے ٹائم تے پانی بھرے سکن تا ان دے انن دے ادارے دی مہربانی ان دا شکر گزار ہیں انن دی وڈی وڈی مہربانی شکریہ شکریہ شکریہ